السلام علیکم جی، اج رمزی صاحب آ گئے نیں ساڈے کول۔ ہیلو، السلام علیکم گائز، کیا حال چال اے؟ تگڑے ہو، فٹ ہو، فاٹ ہو؟ میں تہاڈا پنڈ دی مستی شفا ٹلیاں والا۔ اسی جی اج چلے آں جی ملن رمزی سگری نوں۔ آ دریا تیکر پہنچ گئے آں تے اسی دو جنے، شانی بھائی اے تے میں ہیگا۔ اج بڑا افسوس ہو رہیا کہ ساڈے نال فیصل بھائی نہیں ہیگا۔ فیصل بھائی نوں تھوڑی جیہی مجبوری سیگی تے اوہ نہیں آ سکے۔ تے ہن چلے آں رمزی سگری کول تے انشاءاللہ نا اوتھے جا کے فیر ملنے آں ساریاں نوں۔ تے آہ ساڈی سواری اے جی، جیہدے تے اسی جا رہے آں۔ چلے آں جی عارف والے، تے عارف والے جیویں پہنچنے آں، تہانوں دسنے آں۔ فیر اگوں اوتھوں کبیر علی آئے گا، کبیر علی توں سدھا فیر اسی اگے رمزی سگری ہوراں کول۔ گائز جی، اسی عارف والے چوں نکل کے کبیر علی چ جا رہے آں تے ہن میں تے شانی بھائی نال ہیگے، دوویں اسی جا رہے آں کبیر علی۔ 2 کلومیٹر اگے ہیگا۔ کبیر علی پہنچ گئے۔ ایہہ کبیر علی اڈا آ گیا۔ تے ہن آہ روڈ جیہڑا نا، آہ جیہڑا مڑنا اے اسی ہن، ایہہ آہ والا موڑ اسی آہ مڑنا اے۔ ایہہ آہ بازار چ وڑ گئے۔ آہ والی اگے رمزی سگرا ہوراں دا گھر ہیگا۔ اسی بڑا کھپے کھڑے آں تے بڑا ذلیل ہوئے کھڑے آں لبھ لبھ کے۔ تے ہن اگے جا رہے آں تے لبھنے آں جی۔ ہیلو، السلام علیکم گائز، ہم نا رمزی صاحب کے گھر آ چکے ہیں۔ یہ جگا صاحب ہمارے ساتھ ہیں۔ رمزی صاحب تھوڑے سے باہر ہیں، وہ پکچر وغیرہ لے رہے ہیں لوگ اور ویڈیو وغیرہ بنا رہے ہیں، ان سے بھی ملتے ہیں تھوڑی دیر میں۔ السلام علیکم ناظرین، میرا دوست عرفان بہاول نگر توں آیا کھڑا مینوں ملن واسطے۔ ایندیاں محبتاں دا شکریہ۔ جیہڑے اکاؤنٹ تے لاوے یا ٹک ٹاک تے لاوے، اینوں سبسکرائب کرنا، لائک کرنا، اچھے اچھے کمنٹ کرنا۔ ایہہ بہت اچھا جے، بہت ٹک ٹاک تے مزے دی بناندا جے۔ ایندا کوئی چینل وی ہے، کی نام ہے جی؟ پنڈ دی مستی۔ پنڈ دی مستی، اوہدے تے بہت اچھے جناب میری فنی کلپ بناندے، پر ویکھنا ضرور، بھلنا نا، نہیں تے ناراض ہو جاسی تہاڈے نال جگا۔ ایہہ میرا بھائی ہے، جیویں مینوں پیار کردے، ایویں ہی اینوں کرنا اے۔ السلام علیکم جی، اج رمزی صاحب آ گئے نیں ساڈے کول۔ السلام علیکم میرے بھین بھراؤ، دوست، بزرگو تے بڑیو، پتریو، میں مسکین ایمان رمزی سیانہ تے پنڈ دی مستی تسی چینل ویکھ رہے ہو، ایہہ بھائی صاحب ہوراں دا ہے۔ اس چینل نوں سبسکرائب وی کر لو تے ویڈیو نوں لائک we کیتا کرو۔ بہت مہربانی، شکریہ۔ تہاڈیاں ویڈیو ویکھنے آں، بڑا خوش ہونے آں تے ساڈے فین دا وی بڑا شکریہ ادا کرنے آں، ساڈے اینی دوروں تہاڈا پیار محبت سانوں کھچ کے لے آیا ایتھے تک۔ بہت شکریہ۔ ہاں جی۔ بہت شکریہ۔ تے باقی جی تھوڑیاں تصویراں، ویڈیو وغیرہ بنا لئیے تے رمزی صاحب نال فیر انشاءاللہ آپاں آپدے گھر نوں۔ ہاں جی، رمزی سیانے نوں تے اسی سارے جگے صاحب نوں مل لیا تے ہن جا رہے آں جی اسی گھر دی سائیڈ نوں۔ تے شانی بھائی، ہن تسی کی کہنا چاہو گے؟ بس جی، سانوں ساریاں دا پیار مل گیا، اسی ہن بیک جا رہے آں جی۔ ہاں، تے سانوں وی اس چینل تے پیار محبت دیا جے، ٹھیک ہے نا، پنڈ دی مستی نوں، ٹھیک ہے جی۔ اللہ حافظ۔